سعدی علیہ رحمہ سرکار فرما رہی تھا سعدیہ شہرازیہ سبق مدے کم ذات را کم ذات چوم اللہ شوت شکوا کنا دوستاد را استاد جی سبق پڑھاون دے ٹائم دوتے سبق دیون دے ٹائم دوتے سبق پکواون دے ٹائم دوتے پہلے کہیں کو ڈٹھا تا کرو جے کو میں سبق دیندا پیاں کم ذات کہ نہیں نچلی طبیعت تا مالک تا کہنی چوڑی طبیعت تا مالک تا کہنی اگر تسا کہیں چوڑے چمہار کو سبق چڑی تو ہے منبر تے آسی تو کوئی بھاؤک سی تے پاکا دا گلائی کرے سی اگر کہیں چنکی نہ سالنے کو سبق چڑی تو منبر تے بعد جاسی محمد عربی دی تعریف پہلے کرے سی آج چیڑا امیر معاویہ تے بیٹا بھاؤک دے پتہ چل گیا چوڑی طبیعت ہے یہ اعلی حضرت تے بیٹا بھاؤک دے پتہ چل گیا کہیں غیر مانا تعلق رکھدا بیٹھے وہ جڑا پاکا دا ذکر منبر تے بیٹھا بیٹھا کرے دے پتہ چل دے پاک پیو دا تعلق کی پاک نال ہے ماں دا تعلق کی پاک